السلام علیکم دوستو، میں ہاں تہاڈا ویر جعفر نواز تے اج اسی اک واری فیر اپنے استاد محترم پروفیسر محمد انور صاحب کول حاضر ہوئے ہاں تے کجھ پرانیاں یاداں تازہ کراں گے۔ سکول دور دے وچ ایہناں کول نظم سنی دی سی، اٹھدی جوانی۔ اودوں تے سانوں اوہدی کوئی سمجھ نہیں سی آیا۔ ہن اسی بڈھے ہوئے ہاں تے سانوں پتہ لگا کہ اٹھدی جوانی دے کی فوائد سن۔ اوہ اسی سننے آں اپنا انور صاحب کولوں۔ جی استاد، تسی سناؤ سانوں اوہی نظم، پرانیاں یاداں تازہ کرو، اٹھدی جوانی۔ ایہہ نظم جی جعفر صاحب دی فرمائش تے، اٹھدی جوانی۔ اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے، بھل جاندی ہر شے، نہ رہندا کجھ یاد اے۔ اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے، بھل جاندی ہر شے، نہ رہندا کجھ یاد اے۔ اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے۔ سال 16ویں دے وچ پیر جدوں پیندا اے، ہر ویلے نشہ تے خمار جیہا رہندا اے۔ دل وچ ہوندی اک دنیا آباد اے، اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے۔ تے چٹے رنگ اتے سوہا جوڑا انج سونہدا اے، جیویں چٹے کھیس اتے لال ڈورا ہوندا اے۔ ویکھ لوے جیہڑا وی ہو جاوے برباد اے، اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے۔ تے لئی انگڑائی تے سریر انج ہلیا، کچ دا وجود جیویں ٹٹ بھج چلیا۔ عاشقاں وچاریاں تے چپ لئی ساہ اے، اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے۔ تے ہائے نی جوانی اے، توں کتھے گئی ایں رڑھ نی، اک واری فیر وطناں دے ول مڑ نی، اک واری کر دے توں فیر دل شاد اے، اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے۔ تے تیرے اتے انورا جوانی وی تے آئی سی، رکھی نہ توں سانبھ کے تے ایویں چا گوائی سی۔ ویلے دا قصور سارا، ویلے دا فساد اے، اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے۔ بھل جاندی ہر شے، نہ رہندا کجھ یاد اے، اٹھدی جوانی تازے گڑ دا سواد۔ لو جی، غزل سن کے ماشاءاللہ گڑ دا وی سواد آؤن لگ پیا تے جوانی وی یاد آ گئی۔